7 محرم ہے نا. میں یتیم دی مجلس پڑھ جا تے جاندی زندگی 13 سال تے جڑا پتر ہے فروا دا تے حسن رضا دا لال. آج ہوں یتیم دی مجلس ہے تے جاندی زندگی 13 سال تے جڑا پتر ہے فروا دا تے حسن رضا دا. تے غربت دے دیس وچالے تے جندے سرے ترک دے ویک دی رہی ماں کھول کے سر دے. بسم اللہ بسم اللہ بسم اللہ. میں نوکرہ میں سمجھا تھک کے بیٹھے آجوں بن رہے دی مجلس ہے تے جاندی زندگی 13 سال تے جڑا پتر ہے فروا دا تے حسن رضا دا. نہیں میرے کچھ برا سمجھے نے کچھ نہیں سمجھے انہوں نے سمجھاؤن بات کو لفظہ کا آج ہوں بن رہے دی مجلس تے جائے خون دی مہندی لائی تے جاندی لاش انوکھے رنگ دے وچ شارے گرم تو جاندی ماں نے پوچھیا میرا قاسم جاندی ماں نے پوچھیا میرا قاسم کت ہے تے شاہ گڈڑی کھول وکھائی تے بن رہے دا چمن لگی تصویر نظر جا. جی میں نوکرہ آج ہوں بن رہے دی مجلس ہے تے جائے خون دی مہندی لائی تے جاندی لاش انوکھ. ہر شہید نو زینب دویر نہیں میں چاہیا حسن دے یتیم نو زہرا دے لال نہیں میں چاہیا جاندی لاش انوکھے رنگ دے وچ شارے گرم تو. اللہ مان نہیں اگر طبیعت جڑ گئی ہے تھے کھوڑوین کر جاما شیرے بن دے نالے کھارے چڑھ دے تے شالا مرن نہ پتر کہیں دے تے ہوندہ کوئی نہیں جیون ماں پیو دا جدے پتر مرن زیادہ نہیں ایک اور وین کرنا چاہتا قاسم تو زین چھٹی ہے اللہ مان
حسن دے یتیم تو زین چھٹی ہے ہر شہید لہن لگیا ایک وین ضرور کیتے آواز ضرور دیتی جڑا شہید زین تو لتے ہو سوا دیتی ہے مولا میں لے پیا کسی آکھے آقا میں لے پیا کسی آکھے سردار میں لے پیا جڑ ویلے حسن دا یتیم لتا ہے اے نہیں آکھے مولا میں لے پیا اے نہیں آکھے سردار میں لے پیا آواز دے کیا دے اماں میں لے پیا اللہ اکبر اللہ اکبر زہرا دی تھی دی آواز آندھی ہے حسین ویر دیکھ آواز سنی آئی ہے کوئی نہ قاسم تو زین چھٹی ہے زہرا دا چند قاسم دی مقتل چائن آواز دیکھ آدن قاسم کتھے شہزاد قاسم دے زین تو لان دی دیر آئی مشرق دے گھوڑے مغرب دھوڑ گئے شمال دے گھوڑے جنوب دھوڑ گئے میرے آقا حسین علیہ السلام دے پہنچڑ تو پہلے زہرا دلال نے مقتل چاہ کے آواز دیتی ہے قاسم کتھے کہیں پاس آوازی مولا اتھا کہیں پاس آوازی مولا اتھا گھوڑے آندے سمبا چو آوازی مولا اتھا زہرا دلال نے اپنی آواز زمین تے بچھائی زہرا دے چند قاسم دی لاش چاہیے جتنی مل گئی ہے اللہ مان زہرا دے چند گٹڑی قاسم دی لاش علی چاہیے سید ٹرے خیمے دے پاس زہرا دی وڈی نو دی آواز دی زہرا دی تھی اور دیکھ تیرا ویر میرے پتر نو میدان چھوڑا ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر زہرا دے چند جڑا خیمے دے دروازے تھے آیا ہے زہرا دی تھی قریب ہو کے آواز دے کہ دیے حسین قاسم نو یتیم سمجھ کے چھڑا ہے یا قاسم نو یتیم سمجھ کے دفن کر رہا ہے زہرا دلال دی آواز آن دی ہے جے دفن دے قابل لاش ہوندی تے آندہ بن وچ میں دفنا ہے تے میں کو کوئی حصہ نہیں ثابت ملیا بو پھلیا وچ زہرا کل لاش دا میں کو ہاتھ ملیا تے باقی بن گئی خاک شفا ہے تے یا قاسم ہے جڑا گھنے آیا دیا بی بی کو ایک لفظ اور آپ جاواں شہزاد قاسم دی لاش تے تمام بی بی کٹھی ہوئی ہیں لیکن میری سین فروا نہیں آئی زہرا دلال دی آواز دی اماں دی جائی جلدی کر قاسم دی ماں نو بلا میری سین قاسم دی ماں آئیے شہزاد قاسم دی لاش میری سین نے آ کے ایک ٹکڑا لاش دا چاہے سینا دیے بھی نہیں سین دوجا ٹکڑا لاش دا چاہے بی بی آدھیے بھی نہیں سین تریجا ٹکڑا لاش دا چاہے میری سین قاسم دی ماں دی آواز دیے بھی نہیں زہرا دی تھی بھرجائی دے موٹے دے ہاتھ رکھے آدھیے بھرجائی لاش دے کیڑے ٹکڑے دی لوڑائی میری سین دی آواز آندھی ہے میں نقش کھلے دیا چہرے دے تے منہ پتر دا چمڑا ہاری تے میں کو نہیں لب دے رخسار پتر دے میں لبے لبرگ میں کو نہیں لب دا ہاتھ گانے والا تے ایڈا ظلم کما گئے شامی
سنو